ہن میں، توں جو کم نوں ڈری بیٹھی ہیں۔ ہاں۔ میں گیا دستی منگن۔ اچھا۔ تے او جیہڑا ٹھیکیدار آ، ہاں۔ اس ایڈی لمی زبان، ایڈی ایڈی ماری ہے۔ ٹھیکیداراں دی تے ایویں زبان چلدی رہسی، توں دستی نوں چھڈ آ، ہن بدل جمعرات آئی کھلوتی تے اپنا خرچہ بن جاسی۔ آپاں اتھے ہن آئیے دو گھتنے گے جیہڑے دو دے رہندے گے۔ تے اس توں بعد آپاں اتھے 1 منٹ نہیں گھتنے، جس دستی منگن جائی ایڈی لمی آواز مار لیندے گے۔ میں تاں توں ایہہ آپاں کرنے آں، ہیں؟ آ جیہڑے آپاں کڈھی بیٹھے آں، ایہہ آپاں چلنے آں، اس مینوں جیہڑی گل کیتی ہے نا، جیہڑے گلاں اس کیتیاں، میں نا اتھے میں 1 سیکنڈ نہ بہواں۔ آپاں نوں دیندے پئے تائیں کہ عزت نال سچا چک کے تے اوتھے میرے اگلی سائیڈ تے بہہ جا کڈھن۔ تے میں چکدو نوں ساتھ آ نہیں تینوں گارا لا دے۔ میں چکدو آ رے پیو نہیں گارا لا دے۔ او بھائی، پیو میرا ساری دیہاڑی عیاشی کردا ہے، عاشقیاں معشوقیاں کردا ہے تے مینوں اتھے چیری رکھدا ہیگا۔ چلو کوئی گل نہیں، ایہہ ہفتہ ہی کم کرنا ہے، فیر آ نا مینوں سکولے داخل کرا۔ اے آندا پیاں۔ کاکا تے گارا لایا بھجا بھجا تے۔ اچھا۔ تھکا کھڑا ہے۔ پانی پی لواں۔ گارا نرم کیتا ای چا سارا پانی دے دے تے۔ ابا، میرے ڈھڈے پیڑ پئی کھڑی۔ میرا پتر، کجھ نہیں ہوندا، اللہ خیر کرسی۔ میں گیا ٹھیکیدار ادھر، انہاں 1 روپیہ نہیں دتا۔ اللہ جانے تیرے نصیباں نوں کجھ ہے کہ ساڈے نوں کجھ ہے۔ آ میرے پتر کم کردے پئے آں تے جمعرات میرا پتر میں یار نوں لے چلساں تے سارے پیسے میں پتر تے لاساں۔ 1 روپیہ نہیں میں بچاونا، جے انہاں لون دی پھلی نہیں لینی، میں صرف پتر تے پیسے لانے۔ اے بہاول تے دے تھلے جاندا پیا، ایندے نال 7-8 ہزار اٹ دی گل ہوئی ہے دیہاڑی دی۔ تے اے بے وقوف جا ساری آ 700-800 یا 1500 اٹ ہوسی۔ اس توں بعد کڈھدا ہی نہیں پیا، پتہ نہیں اللہ جاندا کے اصول پیا کھلوتا سو۔ جانا جا تے سر لینا نا کی کردا۔ اے ہر جمعرات جمعرات 10,000، 20,000 روپیہ چپی کھلوتا ہے، ہلکا ہویا کھلوتا ہے، کم کردا نہیں ہے۔ میں جانا نا۔ آہ پالیاں تے پوریاں نے دو تن، تے آہ وے ٹوٹے جے لائی جاندا۔ اس بندے دی سمجھ نہیں پیا آندی، ایہہ کی کرو ہیگا۔ ایہہ پچھوں کئیاں بھٹھیاں توں کٹی تے آیا ہے، ٹھیک ہے۔ تے اج میں اینوں پچھ تے رہساں، ایہہ تاں پچھوں مینوں سہ پچھدا سندی ہے۔ ایہہ تاں ہلکا کمائی کوئی نہیں کردا پیا۔ آہ نکے نکے ٹوٹے نے بس، تے انہاں دے وچ ساری 300-400، 200 اٹ ہوندی کدی۔ تے میں جیہڑا نا ایویں ہی ادھر گیڑے میرے وجدے نے، میں جانا نا پتہ کرنا بے وقوف دا۔ چل اے، ہن دس کی آندا پیا؟ چگل جئی آ، اگوں اوکھا ہونا۔ بے غیرتی دی ساڈے کولوں نہیں کھادی جاندی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ توں جے ساڈے کول نہیں ہویا جاندا، جیہڑا کچھ ہوندا جا تے کر لے۔ اچھا گل، مینوں پچھے پچھدا سندی ہے، ایہہ توں مار تے لیا ہے نا۔ ایہہ شامی تیرا چم نہ پٹیوے تے مڑ توں گل کریں، میں جاندا پیا، جیہڑی کر لئی تینوں ایہہ بڑی ہے۔ جا، جیہڑا توں دکھاونا ہووے دکھا لویں۔ مینوں ایہہ دس، لے کے کتے کوئی سوہنی سوہنی جگہ وکھا دے، جتھے تیرے نوکر ہن، کم کرن تھلے، کم تیرے کردے، اوہ وکھا دے، دنیا ویکھنی چاہنی آ۔ مینوں گھما شما لیا، مینوں کوئی حساب لا دے کہ مینوں پنڈ ویکھنا چاہنی آں۔ پنڈ کی ویکھنا چاہنی ہے؟ لیبر، جتھے لیبر بیٹھی تے فیر۔ ہاں، جیہڑی لیبر تسی کم کرانے نے، میں انہاں نوں ویکھنا چاہنی آں۔ اچھا، اچھا، تے آہ ویکھ، ساری لیبر اپنی لگی کھڑی ہے۔ آہ ایویں او اتوں رکھ تے تھپیر آندی پئی ہے ساری ٹوٹل۔ ایہہ سارے تیرے تھلے ہن؟ ہاں۔ انہاں دے نزدیک جا کے میں ویکھ سکنی آں؟ ہاں، چل۔ چل وکھا دے۔ اتھے اک نواں کھاتہ لیاندا بہاول ناں دا۔ اچھا۔ تے 3 لکھ روپیہ بھرا، چل آ تینوں کھاتہ وکھا۔ چل وکھا دے۔ آہ ویکھ رہیا جے؟ ایہہ اسی ریڑھی تے اٹاں لیا کے اسی جوڑنے آں، اتوں ترپال پائی اے، اتوں بارش نہ آوے۔ اچھا۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ او جیہڑا چوہڑا نا، اوندی پوچھل آئی ہے کھلوتی ہے۔ کھڑی ہے جے ایہہ گل نا، تے میں کتے دی پوچھل نوں سدھا کر تینوں میں ہنے وکھانا۔ چوہدری صاحب، روز اکیا کھلوتا گن گن تے، او 200-300 مسے ساری دیہاڑی دی کڈھدا ہیگا۔ او 3-4 لکھ روپیہ لے تے کھادی کھلوتا۔ کیوں اوئے؟ ہاں بھائی چوہدری، ہاں۔ کیوں اوئے؟ او ہویا کی، ہویا کی؟ اک منٹ، اک منٹ۔ چوہدری صاحب، میرا قصور تاں دس۔ کیوں مارنا یار؟ تیری ڈیلی دی اٹ پوری ہووے آ تے میں تینوں کیوں ماراں؟ میرا دماغ خراب ہے؟ او گگا جا مارا ہی رکھ تے۔ جے میں آپدے پتر نوں ویہنا نا، تے میں آپدے نا ذہن توں باہر ہو جانا، میں اینا پاگل ہویا ہو جانا۔ تے ایہہ ایتھے آیا ہے، ایتھے میرا منڈا، اینوں میں وکھایا جی، آہ ویکھ لو جی، میرا منڈا درد نال پیا۔ اس مینوں جی چاٹ ماری ہے۔ تے مڑ ہن میں دس، میں کوئی نوں کی چم تے رکھنا؟ اے میری گل سنی نا، تیری ڈیلی دی اٹ پوری ہووے تے میں تینوں کیوں ماراں سو؟ میرا دماغ خراب ہے؟ الٹا گگا جا مار تے، تے میرے اتھوں عرق ساری تباہ کر چھڈی۔ نادرا، تینوں ایہہ ای وکھاون لئی آیا بئی ویکھ، ماڑا سمجھ تے پیسے مار دیندے آ۔ اوئے اپنے کوئی رکھ، کتے نوں کوئی نہیں ماردا۔ ایہہ اپنے منشی نوں ماردا پیا۔ تہاڈے کر تے گل کر پیا، روزی اسی تیرے کول نہیں لے کھانے، تیری محنت کرنے تے سانوں توں روزی دینا، روزی سانوں اللہ سوہنا دیندا ہیگا۔ توں اینا آکڑنا نہیں کاکی، 3.5 لکھ روپے تہاڈا بھرا اے، تسی میرے محتاج جے۔ ایس ٹائم روزی تسی میرے کول لے تے کھا رہے جے، تے نویں مینوں آکڑ نہ وکھاونی۔ دیکھ لیساں جے تسی آپریشن ساڈے پتر دا کرانا اے نا، تے میں ویکھ لیساں اللہ تہانوں آپریشن چوکے پیسے دیندا کہ نہیں دیندا۔ او اللہ آہندا گا، حیلہ کری تے وسیلہ۔ چپ کر، توں سن۔ چل صاحب۔ چپ کر۔ ہیلو۔ ہیلو، کالی بٹ بول رہے ہیں؟ ہاں جی۔ سر جی، جیہڑی اپنی کپڑیاں والی فیکٹری اے نا، ہاں۔ آ نال والا ٹرانسفارم سڑ گئے تے اپنی پوری فیکٹری نوں اگ لگ گئی، کئی بندے زخمی ہو گئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ تاں بڑا ظلم ہو گیا یار۔ ایندے چ اسی کی کر سکنے؟ میری آدھی بانہہ چلی گئی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چوہدری۔ ہن کئی پھڑکنی تینوں پے گئی؟ چوہدری، سنیا ای نا، اللہ پاک جیہڑا اے نا، اوہ بڑا ای، اوہ وحدہ لا شریک اے، اوہ کسے دا شریک نہیں۔ یار، میں تیری منت کرنا، مینوں غلطی دی معافی دے چا۔ جتنے تیرے پتر دے آپریشن تے پیسے لگدے نیں، سارے میں لاساں۔ نہ میاں، مینوں اللہ دیسی۔